ظلمت ڈاڈی بس اتنا کرم کمائی راویں غم بھیڑ بھرا دے اجڑن دا ساری قوم دلے کھچ پیران بن بازو جھڑنا اوکھا ہے تے اباس دے جھڑن دا واسطہ ہی ساڑے پردیاں تے ماں شرطونی اندے علام دا پارا لئی رہا تے کو مظلوم دا واسطہ ہے جن لاشاں کفن دے سے گجرائے اندے شہر دا کفن نصیب کریں ایمیں نیک نصیب بنائی رہا دیکھو اون مظلوم دا واسطہ ہے جن لاشاں کفن دے سکھ جرائے اندے شہر دا کفن نصیب کریں ایمیں نیک نصیب بڑی رام آخری دعا بہت بڑی دعا جیڑے واسطے مکمل دعا منگئیے اللہ دے میں کوئی واسطہ دے او میں آزاد آ رہا کو کریں خالی نہ والے سے جتنے بار رکھو دیکھو اون مظلوم دا واسطہ ہے جن لاشاں کفن دے سکھ جرائے اندے شہر دا کفن نصیب کریں ایمیں نیک نصیب بنائی رہا آخر دعا دیکھو اون مظلوم دا واسطہ ہے جن لاشاں کفن دے سکھ جرائے اندے شہر دا کفن نصیب کریں جوانی ہو اللہ بھلا کرنے والا جوانی ہو یہ ماں کو نصیب ہو بھینن نصیب ہو ایویں نیک نصیب بنائی رہا آخری دعا
بہت وڈی دعا جیڑے واسطے مکمل دعا منگائیے اللہ دے میں کوئی واسطہ دے ہو میں کدیں خالی نہ ولے سو بھائی جان میں کلے بے کے سوچے نا واسطہ تا ہر واسطہ ہے لیکن اللہ این واسطے دا کیوں کہ میں خالی نہ ولے سو سوچے نے بابا جی میں کربلا گئی ہوں دکھ دے رہے ہیں لیکن سونے دے دروازے میں شام گئی ہوں دکھ دے رہے ہیں لیکن میری سین دے سونے دے دروازے جے سانجی ہائے کرو تو ایک قبر حسین تے میرا ہاتھ تھوڑا عرصہ ہے میں مدینے گیا آج دھوپ تے قبر محمد دی آج ہی غریب محمد دی آج بھی دھوپ تے قبر اللہ باتیں قبول کری میں کلا نہیں بڑی قبول مجلس ہے میں نال سارے روندیاں کھانال ایمانی دا خلوص ہے روندیاں کھانال اللہ کو ہوا واسطہ دے ہو جڑا اللہ خالی نہیں ولیندہ کیڑا واسطہ اللہ خالی نہیں ولیندہ تے کو واسطے سین دے پاسے دا بھیڑا کو نصیب ہے جدان دعا تئیں پہنچے طالب دوارس بھیج دے وقت قیم نہ ڈھیر بلائی رام اللہم صلی اللہ محمد و آل محمد سید آدھے میری ہون آدھیں تیری قید رہائیں میرا بخت اقبال لٹا کے تیرے شہر دے وچاریاں رات رو بھلا ہوئی عزدارہ میں میاد مشیر دا چاہ دلے عبادت ہو گئی تیرا سوا گیا میرا آ گیا ایندنا مجلس حسین ایک آسو لڑ کے رخسار تے پہنچ بنے تیرے میرے آن دا مقصد پورا ہو گیا بانیان نے جتنے لگ دے دنیا تو چلے گئے مالک درجات بلند کرے جی جی اچھا نوکر صحیح رات ودی ہوئی ہے تے رو کے آدھا کھڑے میں کون آدھائیں تیری قید رہائیں میرا باکھا اقبال لٹا کے تیرے شہر دے وچاریاں رات رو میں میاد ہمشیر بولو دچا کے چلو بند پورا کوئی نہ بھی پڑھو تو سا حکم کیتا ہے بند پورا سڑے نا دل اچ درد آئی تائیں ویلے مٹی تے بیٹھے درد نہ ہوندا بارے دا موسم آئی گھر تر ونے
دنیا آرام پئی کر دیے تو بھی آرام کرے ہو سوال تیرے تے کرے نا باجی تھی دنیا تو تر ونے کفن کون دے دے بولو جڑے کڑیا جوان بیٹھے ہو کفن پہ کے دے دے میرے امام دی رات ودیے تے رو کیا دے میں کو نہیں بھولنا میری بھین اجڑی تری چولا کفن بنا کے دل شہر دے وس دے کل ہس دے جنم بھین والا دفناک ایک جملہ ماتم دا حسرت کیونکہ بانیان دی بھی حسرت ہوں دی سارے سڑن دا مقصد ہی ہوں دے بھی مسائب راج کے پڑھیں تو میرے دل ہے بھی میں جتنے میرا ٹائم بڑھ دے میں سارا ٹائم اپنا تے کو مسائب سنا ہوا پیو امیر ہوئے پیو غریب ہوئے باجی پتر جوان ہوئے پتر چھوٹا ہوئے دنیا دا غریب تو غریب پیو میرے سامنے گھنا پیو جیڑا ہی غریب ہو سی نہ جوانی ہوئی وس لگ دیں کدے ہی بھی پتر کو مٹی تے نہ سمجھ سی این تو وڈی میرے کنو غربت کوئی نہیں باکر ستا پہ مٹی تے مولا سجا دن کر کے بیٹھے بھلا ہوئی یار جنہ ہے کیتی علی دی دھی راضی ہوئی تھوڑا میک دواز زیادہ کر جو لازا میرا بچڑا آرام کر کے نے ایک مسلمان آکے زیور حلائے میں سید ہاں میں زیور پڑھدا رہنا یہ اتنے جذبات نال زیور حلائن میرے امام دی رات ود بھئی سیدہ دے کمینہ تیرے شہر دیاں وستیاں تیرے شہر دیاں لگ دیاں تیرے رشتہ داراں تیرے دوستاں میں کو اتنا قیدی سڑے اتنا قیدی سڑے اتنا قیدی سڑے ہون میرے زیور لہ ونجن تا لہ ونجن دے بعد لوگ میں کو قیدی سڑے سی میرا نانا بھی آندہ نا میں کو قیدی کر کے جگایا ہوئی آ میرے دکھے زخم نہ دکھا میں کیوں جگائی یاد جاگ پیشی تے ونجنے سیدہ دے تو ٹور ون میں اپنا سنگتی جگہ کے اندھا پیاں پتر دا منہ چم کے دے باکر لال جاگ پیشی دا ٹائم ہے کوشش کریں جو کڑی تے کڑی نہ لگے میں ادرانم باکر دا سانہ چھوٹا زیوران دا وزنہ زیادہ باکر کوشش کی دیئے بے کڑی تے کڑی نہ لگے مگر کڑی تے کڑی لگی علی دی دی اٹھئے مہاری وقت کن تیاریے پھوپی اما پیشی پتر دا منہ چمکیا دیئے ماں مری پیشیاں دینی ہونیاں اتادھی رات ڈھلیے سجادہ دے انہاں دیاں دینی ہونیاں جنہاں دا کوئی وطن ہوئے انہاں دیاں دینی ہونیاں جنہاں دا کوئی وارث ہوئے نہ میرا وطن ہے نہ میرا کوئی وارث ہے اچھا میرے لال رک میں پردہ دار جگہ وہاں نہ میں پردہ دار نہیں جگہ وہاں کیوں میرا لال اما پہلی پیشی ہے جڑی پیشی تے میں پھپیاں بغیر وننے اچھا میرے لال شام دی قیدن دعا پہ کر دی امان میری حوالے میرے اللہ دے امان میری والے میرے اللہ دے پیو تے پتر ٹوڑے پہلا قدم دربار دے اندر رکھنے ایک کمینے دی نگاہ پئی
ایک سپاہی والے پاس اشارہ کر کے دے جلدی کرو 2 کرسیاں گھن آؤ آج قیدی نہیں آج سارے مہمان پہ آنے بھلا ہوئی یار جنہ ہے کیتی اچھے ہے نا 7 سفر کو میری سینڈ شام فتح کر کے بھیرا دی نگری دو ٹوری آئی جتنے زدار وین کر کے روندے پہو ایک مہینہ 2 کرسیاں گھن کے آیا ایک مہینہ دے سجاد کرسی تے بے سیدہ دے اپنی گل دسا یا دے کرسی تے باسیں دے گل دسے ساں سیدہ دے جتنا ٹائم کھڑا منی کھڑا لیکن کرسی تے نہ باندھا اللہ کرے میں 70 سمجھا گی نا شفاق بھائی اگر میں 70 سمجھا گی دی میں کو اگم پڑھن دے چاچا سے ضرورت نہ پوسی ایک مہینہ دے وقت زیادہ لگ سی کرسی تے کیوں نہیں باندھا میرے امام دی رات ودیے سیدہ دے شرم نہیں بھی آندھا تیرے سپاہی جان کے کرسی رکھی اتھائیں جتھا میری ماں کھڑی رہی ہوئی اور جتھا ماما کھڑی آرامیں نوتا پوتر کرسیاں تے نہیں باندھے بھلا ہوئی بھلا ہوئی اللہ زندگی کرے صحیح نوکر تیرے سپاہی جان کے کرسی رکھی اتھائیں جتنا میری ماں کھڑی رہی ہے کیوں سڑائی ایک امینہ دے سجاد تیریاں قیدہ رہائن وطن تے وال وائن تے وائن وس کیا کیس وطن تے وال وائن تے وائن وس بزرگ جڑے بیٹھے ہو تسا جان دے ہو سو جوان نہ جان دے ہو سن شاید سارے کچھی دیکھ ذاکر ہیں سید خادم حسین شاہ دن پورا لے سردار موسیٰ خان دے استاد ہیں اوہ تے ایک بند پڑھ دیں انہوں کوئی بند دے تے وکری عطا آئی میں تاتا لفظی بند چھڑا دینا مالک انہوں دے درجات بلند کرے جڑیں کمینے آکے نا وطن تے والوائن تے وائن وس میرے امام دی رات ودی تے روکے دا کھڑے بدبخت شراب دے نشیاں وچ میری وستی جھوک لٹائی آئی میں وطن تے وائن کے کیا کرنے میری کیڑی چیز بچ گئی شاباش اللہ عبادت قبول کری اللہ ماتم قبول کری وینا پھوپی نال صلاح کریں نا اگر پھوپی آکھا وطن وال ویسا ورنہ وطن میں کوئی نہ ویسا زندگی چ نہ کسے تے اعتراض کیتے نہ اعتراض کرنے میری ذاکری مطابق کوئی پڑھ دے جو امام سجادہ دے پھوپی امام مبارک ہوئی وطن وال جلو نہیں میری ذاکری مطابق کوئی مبارک کوئی نہیں رات ودی ہے یہ پھوپی اما کمی نہ دے وطن وال ونجو علی دی دی علی دے جلالی چاہ کے پتر دا مو چم گیا دیئے بس سجاد تھک پے اما تھک پے اچھا میرے لال جڑے جیت ونجن اگلا اپنی ہار تسلیم کر ونجے وہ جیتے ہوں دے کچھ مطالبے ہوں اور انہوں دے قانون اپنے ہوں جنہوں دی جیت ہوئے انہوں دے قانون اپنے ہوں وہ کمینے کو آگ میرے چند مطالبے ایک میں علی دی دھی قانون بڑے سا آج جڑا آج تو قیامت تک ایک قانون چل سی بی بی آدھی میرا پہلا مطالبہ ہے وہ کمینے کو آگ اپنا نجے ستھا نال میں کو لکھ دے وے آج دے بعد عورت بے جرمے جو عورت کوئی جرمہ لیو کو نہ ہاتھ کڑیاں پوے سن نہ اندے سر دے چاہدہ رہے سن شاباش
ترائے محمل بشیر مہاری لٹ کر بلا دی علیحدہ مکان شداواں دے سر شام دے بھی شام دی وسطیاں عورتاں کٹھیاں کیتیاں ویسن شام وچ رومن دی اجازت امام سجاد ٹوڑا کمینہ ساڑھے چند مطالبین ترائے محمل بشیر مہاری لٹ کر بلا دی علیحدہ مکان شداواں دے سر شام دے بھی شام دی وسطیاں عورتاں کٹھیاں کیتیاں ویسن شام وچ رومن دی اجازت ایک کمینہ دے تیرے مطالبین سیدہ دے نہیں اے میرے نہیں اے میری پھوپیاں دے ایک کمینہ دے کوئی تیرا مطالبہ سیدہ دے جی مننے تے میرا ہیک ہے ایک کمینہ دے نسا سیدہ دے میرے زیور لہاونے نہیں آدھے میں ہونے سپاہی کو حکم نہیں نا یہ ہونے تیرے زیور لے دن اللہ کرے بابا جی میں 70 سمجھا کے پڑھ کے نا سیدہ دے میرا مطالبہ ہے میرے زیور اتنا لہا یہ دوئے سپاہی میرے نال بھیج میں نا بھین دی قبر تے میں ودے سا ہاتھ تیرے سپاہی لہے سن میرے زیور سیدہ دے میں اندے لہا تنا سنگا ہوں میرے لاندے تنے کنے یاد میں ہر گل من ویسا لیکن ہک نہ منے سا کیڑی نہیں منے نا آدھے میں سنے بھیڑ تے بھیرا تا کوئی وکھرا پیار رہی سید آدھے اندے کوئی شک ہی کوئی نہیں اتنا زمانہ جان دے یادے حسین نصاری میں نہ دے سا حسین نصار رکھ سا صندوق کچھ صندوق کو دے سنتالا صندوق رکھ سا کمرے کمرے کو دے سنتالا بھین سڑے بھیرا ونجے سر دے سا ورنہ سر کوئی نہ دے سا کوئی شام دے زوار بیٹھے شام تو سگے ہو تو سے کٹھے گیا سے اے دربار یزید دے وچ بھائی جان ونجو نا انہوں ایک سامنے براؤن نہ دے وہ برام دے وچ گزر کے ونجو تے زندان نہ دے اس زندان دے وچ آج بھی وہ جگہ موجود ہے جتوں میرے امام دے سر پرواز کیتا ہے یہ اپنے دربار دے وچ حسین دا سر رکھایا بھین سڑے بھیرا ونجے سر دے سمرنا کوئی نہ دے سا امام سجاد امام ہیں جاننے ہیں لیکن ایک کمینے کو اپنی پھوپی دے اختیارات رساونا چاہنا جو میرے پھوپی دے اختیارات کیا ہے پھوپی دے کول ہے پھوپی اماں کمینہ ہر گل بنے دے لیکن ہک نہیں بھی منے دا کیڑی نہیں منے دا بھیرا دا سر نہیں بھی مل دا بی بی آدھی کیوں وہ آدھے بھین سڑے بھیرا ونجے سر دے سا ورنہ کوئی نہ دے سا پتر دا منہ چمکیا دے رات روک وہ کمینے کو آنکھ میرے زیور لہاوے میں وندیاں مدینے چو بیک سدے سا حسین کو میرا حسین ہی لگا سہی دی شام ہی لگی بی بی آدھی ہے دی شام ٹور کے مدینے نہ ہوئے تو میں بھرا دی محبت اس گڑیاں کی پاس نوکر سے نوکروں اتنا دو روایتیں پہلی روایت 18,000 عورت دوسری روایت بابا جی 25,000 عورت جڑی شام میں جمع تھائی پہلی ذاکرہ ہے جو شام میں بھرا دا ذکر کی تھے پہلے عزادار حسین دی عزاداری شام دے بھی تھائیے یہ تو سن دے ہو نا جو بی بی دشمن دے شہر بھرا عباس دا علم لوایا
آج تیرے سنن تے دل تے میرا پڑھن تے دل. باو جی میں دساواں اتنے تک تسا سنے جو دشمن دے شہر وچ بی بی بھرا دا علم لوایا. آج میں دساواں جو علم لوایا کیویں سی. علم واسطے کیڑی شے دی لوڑ ہوندی ہے؟ کپڑے دی. بی بی آدھی سجاد لٹ دے. امام سجاد دی رات ودی. پھوپھی اماں اے تیری چادر. بے اولاد پھوپھی اے تیری چادر. اصغر دی ماں اے تیری چادر. ہووے شیعت ہے نہ کرے. میں کو ذکر دی قسم ایک چھوٹی جی چادر بچیے. سجاد دی رات ودی روکیا دے جن دی چادر ہے او آپ کوئی نہیں. اے میری بھین دی چادر دا میرے چاچے عباس دا علم بنا. اللہ وی عزدارا اللہ وی عزدارا. صحیح نوکر صحیح نوکر. اللہ زندگی کر رہی. 50,000 عورت مٹی تے بیٹھی. علی دی دی سامنے اٹھی. بی بی آدھی میرے دیکھو میں سخی دی دی ہاں. میرے دیکھو میں لجپال دی دی ہاں. میرے دیکھو میں عباس دی بھین ہاں. جڑا اگے یم رش بہت زیادہ ہا. بتکین دی حسرت رہ گئے. پتھر مارو عباس دی بھین وطن ولی ویندی نے. آجن بی بی سب معافی منگ دیا ہیں. لیکن بی بی اسا سونا آئی. تیرا اکبر بہت سونا آئی. تو اکبر دا سر منگا. اسا اکبر دی زیارت کریں گے. بی بی آدھی ایک سارا سی. جاؤں دی ماؤڑ سی. جاؤں اون دی بھین اڑ سی. اٹھی کیوں سر دا استقبال کرے سی. بھئی کوئی پردہ دار نہیں اٹھی سکتی دی. جاؤں دی ماؤڑ سی. جاؤں دی بھین اڑ سی. یہ ہون محرم گزار رہی. اتھے محرم تیاؤ سی. آسے پاسے محرم تھین. محرم دے دوران اگر ذاکر علی اکبر دی شہادت پڑھے تو سا علی اکبر دا جنازہ گنا دے. جناب عباس پڑھے تو سا علم گنا دے. امیر قاسم پڑھے تو سا سید جسیرے گنا دے. شہزادی لیسکر پڑھے تو سا جھولا گنا دے. امام حسین پڑھے تو سا شبیہ ذوالجلال گنا دے. یہ ترتیب ہے. شام ایک وکری برآمدی تھا. یہ اگر آکھو تو میں اس سنائی ونجا. ذاکر جیویں بھی پہلے پڑھدا پیا ہوئے تیرے معیار مطابق کو پڑھدا پیا ہوئے جو نہ پڑھدا پیا ہوئے. جنا شبی اندر آندی ہے نا تے مومن دا یک دم گریا ود ویندے. شبی کو دیکھ روون لگ ویندے ہو نا. آج شبی کو دیکھ رون دے ہو نا. ملک شام دا سونا نالے ان شام دیاں وستیاں پڑھا نالی علی دی دھی. بی بی نا چاہے اکبر دا تے اکبر دا سار برامت ہے. بھلا ہویا یار جنہ ہے کی تھی علی دی دھی نازی ہوئی. دھمک نہ آوے بھائی. تھوڑے جنہ بل آواز کرے سے. اس طریقے نال اکبر دی ماں اٹھی. پتر دا سر گدس ہاں نہ لیس مو چمس. ای طریقے نال میری سین شام دی وستیوں کو سر دکھا کے بی بی مٹی تے بیٹھے. بی بی قاسم دا نہ چاہے. قاسم دی ماں تو مٹی چھوٹی. پتر دا سر گدس ہاں نہ لیس. اس طریقے نال میری سین پتر دا سر دکھا کے مٹی تے بیٹھ گئی. بی بی غازی دا نہ چاہے. میں کدی نہیں آکھا جڑے غازی دے نو کرو اتان دے غازی دے نو کرن. انہوں توڑی علم والی بھین تو مٹی چھٹی. جناب عباس دا روب اتنے میری سین دے ہاتھ کم نے. یہ کم دے ہاتھ نال میرا دا سر گدس میرا دی پیشانی چمیس. این طریقے نال عباس دا چہرہ بی بی دکھایا. ہون بھائی جان شام دی وستیاں انتظار چن جی میں بے پردہ دار سر دکھا کے مٹی تے باندھے گئے. اے بی بی مٹی تے باندھے ویسی. میں کو آج نہیں دی قسم میں پہلے عباس دا سر اتھائی. ہون میری سین عباس دا چہرہ ات گئے نا. یہ
عباس دا سار اڑیں دی میری سینت گھے نہیں ہے تے روکیا دی عباس اکی بھار تیرے ٹورن دی دے رہی تیری بھیڑا کو مارے لے عباس اکی بھار تیری بھیڑا دے سار زخمی دے رہے گریا بلند ہو یا شام دی وستیاں عورتاں دا بی بی مٹی تے بیٹھی ذاکر کو پتہ ہوں دے اگو کتنا دکھا لفظ آوان آلے تو اگو تینے لے پتہ لگ دے جڑے لفظ آویں دے ایک قبر حسین تے میرا ہاتھ میرا وجود کھڑا کم دے اللہ کرے چاچا صحیح میں 70 سمجھا کے نا اجن بی بی مٹی تے باندھی ودیے عباس دیاں دو نکیاں نکیاں دھیاں ایویں پھپی دے کولا کہنے ساکو پیو دے سر دیو اسا پیو دے نال ایک ضروری گل کرنی ہے اسا پیو کی ضروری گل نہ سامنی ہے ایویں میری سینی پیو دے سر چاہے ہتھاں تے میں مر ونجا ہتے میں جملہ نہ پڑھا عباس دیاں اکھاں مانن دوئیں دیاں جن بابا اکھی بھال نہ اسا تے کوئی گل نہ سامنی ہے عباس دیاں اکھاں مانن اجن بابا ہکو دفعہ اکھاں بھال چا دھیاں دی گل سڑ چا ہوں دے بعد اکھاں من چا کریں عباس دیاں اکھاں کھلیں ایویں پیو دا منہ چم کے اجن بابا اسا تے کو دسنا ہاں جائیں تے کو مشک پوائی ہے یا سا کو کفن کوئی نہیں پوایا بابا اسا تے کو دسنا ہاں جائیں تے کو مشک پوائی ہے یا سا کو میلے چولے نال دفن وہ کو منہ شیعہ جائیں ہے نہیں کی دی جوانی ہوئی اب ہے نا نصیبہ میں یہ ماں کو نصیب ہو میرے پتر اسا دسنا آئی جائیں تک مشک پوائی نوکر سے نوکران جائیں تک مشک پوائی اسا کو کفن کوئی نہیں پوایا بس ختم وین دے قریب آگیا جتنے ازادار وین کر کے رون دے پیاؤ آخری سر کہندہ آیا امام حسین دا چھتان تے لوگ گلی آئیں بازار آئیں کوئی ایسی گلی نہیں شام دی جتا لوگ جمع نہ ہوئے ادھی 70 میں پڑھ سا ادھی تو سمجھنال پڑھاؤ بی بی دے وال پہلے کھلے ہوئے ہیں مٹی ساری پہلے رلی ہوئی ہے بی بی ہکو وین کیتے حسین رلے آیا سے بھین یہ اگلی 70 تو سا پڑھنی ہے بھین کلی ولی ویندی ہے سر پرواز کیتا شام دے وچ دو کم ہکے ٹائم اچ کٹھے تھائیں دو کم ہکے ٹائم اچ ہکے منٹ اچ ہکے سیکنڈ اچ کٹھے ہوئے گلیاں تے لوگ بازار اچ چھتاں تے یہ دو کم بابا جی کٹھے تھائیں جتنے بھی لوگ ہیں ساریاں دے ہاتھ کٹھے چمیں ایویں ہاتھ کتنے امام حسین دے سر دو تے جتنے بھی شام اچ لوگ ہیں کٹھے ہکا زبان اچ ہکو لفظ نکلے واہ بھین تے واہ بھین واہ بھین واہ بھیرا جب تک کنا ایک سوال کرے نا تو جواب دے میں بین کرا جب تھک نہیں پیا 53 جائے چون شیعہ دے بچے بھی جان میں 53 جائے چون ترائے بشیر مہاری شام دے باروا کھڑن آدھے مہاری راڈو پیویں میں کڑسا میں کیڑا راگن اجا سجاد نہیں بولا تریجے محمد جو ایڑا ہے کوئی اور راگ لیا جڑا میری دیدی کبر دوینا بی بی آدھے میں زوار بڑی وجہ میں دھی کو ملی وجہ اللہ بھلا کری سجادہ دے ہوئے کار جی میں میری ماں پیا دی او میری بہنے
شام دے زندان صبح دے ٹائم میرے کولا باوے آکے بہاری وہ اے نسا پکی کر پہ میں کبھی روزی دی تلاش جڑا شام ہویا ہون نسا پکی کر والے میں کبھی اپنے اپنے گھر اپنے ٹھکانے تے بہن ہاتھ بابا نوینا کیا پکھی والے میں کرئی شام دے قیدی والے میں کبھی کوئی وجہ نہ وجہ تو شام ٹکنا ہائے بلند کریں جی تیری دھرتی تے اپنا ہے جتنے بزرگوں اے سوال تورے تے نہیں آج میں رمضالی مجلس پڑھنا چاہنا جیڑے کڑیال جوانو ہمیشہ تورے تے سوال کردہ آج تورے تے سوال نہیں جیڑے پردے دے اندر میری امامہ بھیڑا بھیڑ کر کرو او میری امامہ میری بھیڑا میں سیدہ حسین دا ذاکرہ وی دفع دوارہ بیت اللہ دا حاجی تو دی منت کرے نا سوال تورے تے رو کے میں کو جواب ضروری ہوئے سیدہ دھیتے جتنے ڈوکوں ہیں ڈوکان دال دی پیو کو نہیں دے دی میرا ماں کو نہیں دے دی میں کو نہیں دے دی چاچا کو نہیں دے دی ڈوکان دال دی جدہ بھی دے دی ہے دے دی ماں کو ہے ماں جو لتی ہے سران دیا یہ جب پوان دیا نہ سران دی نہ پوان دیا جی میں چھوٹے بچے ماما دے نال سامونے دی کبار دے نال سام گیا دے کبار دے میرا سارے زیور لہگے او یسا وطن والے میں نے حوصلہ مری حوصلہ جوانی ہوئی جوانی ہوئی میرا نصیب ہوئے زیوران دلام ہے میں جاننا تو سب سخت رانو ادب زیادہ پسند کرے دے میری ذاکری جی بزدواری تو وڈا ادب دے صدر بھائی کوئی نہیں زیوران دلام ہے قبر حل گئی قبر دے وچ وین بنا دے میں تیرے تلے گئے میں اجڑ پاتی پئی او تیرے لے گئے میرے کہیں نہیں لہائے جوانی آئی علم آپ کو نصیب ہوئے اوہلے اصغر دی ماں قبر چھوڑی اتھائیے جتا سجاد رکھا دونوں دائی پتر دی راڑی چمکیا دی رات رو میڈو دیکھ ماں پنن آئی سجاد بچڑا جدان دا تیرا بابا دنیا دنو رہے میں کوئی چیز نہیں منگی میں پانی نہیں منگا لوگ پتھر مارے میں نہیں آکھائی نہ پتھر نہ مارے پوری زندگی میں کچھ نہیں منگا میرا پہلا سوال ہے میں کو خالی نہ بناوے آدھے ماما کیا منگنا چاہنی آدھے امام ہے امام دا پتر ہے میری دھی دی کبانو حکم دے میری دھی دی کبر کھلے میں دھی دے زیور رہے دیا پتھر جگر دا سیادہ میں نہیں سجان نے حکم نہیں دایا مسلمہ دی کبر کھلی ہے اسرار دی ماں زیور کھونا لگی ہے اکبر دی بین ہاتھ بچھا دین ماں دے گنکن کے ہاتھ مان کے آدھیے نا کھول زیور میں اجڑی دے میں آنکھیں جاتا گزرے ساجدہ دیما شردہ او چڑ پاسی یہ زیور پاکے ویسا رو رو کے آدھیے کیڑا جرم ہمیں اللہ را سندہ میں رو رو آرہ ذکر ساجڑ چہرے دے حوصلہ میرا پتر نوکر جی بابا میں نوکر ایک ویر دا یا فکر دا میں کو ذکر دی قسم چاچا سائی
درجات بلند ہوئے جنہاں دے لفظ ہوئے میں انہوں دا نہ چہنا درجات بلند ہوئے بابے دیاؤ سنسا بے حلال دے اے 17 میں انہوں دی زبانی سنے اگر کہ بے بزرگ دے 17 دے مالک انہوں دے درجات بلند کرے تھوڑی یہ دیر گزری ہے حسین دی دھی دی قبر حلی آدھی اما اکبر دی برچی دواز دیں میری چاچی نو منع کر قاسم دے ٹکڑان دواز دیں میری چاچی نو منع کر اصغر دی ماں کیا رہتا ہے غازی دا حرم ہے غازی دا سر حتان دے جائی بیٹھی پیرالے پاس دعا کیا دے قبر دے بیرا چاچا معافی منگا آدھی قبر دے بیرا تیرے چاچے دی مجمع حسرہ حسرہ بابا بڑا بات بتا بھائی میری مجلسی امیر بیٹھن غریب بیٹھن آخری بین میں آدھرنا مزدور بھرا ہوئے میں آدھرنا مزدور بھرا ہوئے مدد دے بعد بھین کو ملن پیا ویند ہوئے ہمیں کہیں کنو قرضہ منگنا پوے مزدور بھرا بھی خالی ہاتھ نہیں ویندا اور سجاد بھین دی قبر تے چھڑے تے رو رو کے آدھے تے دے دور میش میں رو تو کی نہیں آیا میرے دردانی غم خارے میرے ہار دکھ وچ جتنے مومن قرآن قبول فرما بانی آندہ صفی ماتم چھڑ قبول فرما بانی آندہ جتنے لگ دے دنیا تو چلے گئے درجات بلند فرما بانی آندی والدہ زندگی دراز فرما بزرگان دا سایہ قائم فرما جتنے لگ دے دنیا تو چلے گئے درجات بلند فرما جتنے مومن بھین تے برادی نگری واسطے سکدن مالک اسے سال بھین تے برادی نگری دکھا میرے مالک ساری پہلی اور آخر دعا ہے 12.5 آقا دجال ظہور فرما اللہم صلی اللہ ماشاءاللہ بھائی